تہاڈی بھرپور تاڑیاں چ بہت دور توں آیا مہمان جناب بھائی شرافت علی شاہ صاحب، جناب شرافت علی شاہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندہ ناچیز شرافت علی شاہد اور تمام استاد شعراء توں اجازت چاہساں اور بڑا مشکور ہاں بھائی مدثر صاحب دا، اتنے وڈے شاعراں دے وچ اک ادنیٰ بندے نوں یاد کیتا۔ اپنی حاضری دا آغاز کرینا۔ بندہ ناچیز برخوردار سیال ثاقب دا شاگرد۔ حسین ابن علی ہے، حسین ابن علی ہے، علی دا والی تے ہے محمد۔ جتھے جھکدی اے دنیا ساری، او در مثالی تے ہے محمد۔ جتھے جھکدی اے دنیا ساری، او در مثالی تے ہے محمد۔ بعد رب دے حضور میرے، قرآن شاہد دے صاف دسدا، جیہدے ورگا نہ سوہنا کوئی، او جمالی تے ہے محمد۔ خدا دی رضا اے رضائے حسین۔ سبک طور جی استاد جی۔ خدا دی رضا اے رضائے حسین، دین دی بقا اے بقائے حسین۔ سر دے کے نانے دے دین نوں بچایا، بے مثل جگ تے وفائے حسین۔ او تے کدی وی ماراں نئیں کھاندے، جنہاں تے ہووے نگاہِ حسین۔ کوثر دا والی فقط تے گھرانہ اے، پیوے نہ کہیں توں پیوائے حسین۔ شاہد دے لکھدے لکھدے قلم اے روندی، جو اصغر جیہے بچڑے کوہائے حسین۔ شاہد دے لکھدے لکھدے قلم ہے روندی، اصغر جیہے بچڑے کوہائے حسین۔ ہک ہور دعائیہ شعر استاد جی۔ ایہا شاہد میں روز دعا منگنا، پاک نبی دا دوبارہ ویکھاں۔ اپنی حاضری دا آغاز اس ٹاپک تے اگے شاید پہلا شعر ہے۔ ایہا شاہد میں روز دعا منگنا، پاک نبی دا دوبارہ ویکھاں۔ اکھیں لگن تے لگیاں راہون، میں ہور کدوں نہ دوبارہ ویکھاں۔ دعا جے میری قبول ہووے، میں کوئی نہ گھر دا گزارا ویکھاں۔ سدے در تے جے کملی والا، مدینہ پھر کے میں سارا ویکھاں۔ سدے در تے جے کملی والا، مدینہ پھر کے میں سارا ویکھاں۔ سنگ جدن وی کیتا اے راٹھاں دا، چتو بشر دا سنگ نہیں کیتا۔ سنگ جدن وی کیتا اے راٹھاں دا، چتو بشر دا سنگ نہیں کیتا۔ سدا رہے آں اپنے رنگ دے وچ، کوئی اوپرا رنگ نہیں کیتا۔ تے جیہڑا آ کے ساڈے سنگ رلیا اے، اساں اس نوں تنگ نہیں کیتا۔ اساں چھان کے شاہد سجن بنائے، کٹھا پورا جھنگ نہیں کیتا۔ اساں چھان کے شاہد سجن بنائے، کٹھا پورا جھنگ نہیں کیتا۔ کر لے توبہ خدا دے بندیا، اے سئے توں زندگی گزار لئی اے۔ کر لے توبہ خدا دے بندیا، اے سئے توں زندگی گزار لئی اے۔ جس مقصد لئی آ خدا بنایا، کجھ لاہ حیاتی دا بار لئی اے۔ اے پاک نبی تے درود پڑھ کے سینے اپنے نوں ٹھار لئی اے۔ من لے شاہد مرن توں پہلے، اے نفس کتے نوں مار لئی اے۔ من لے شاہد مرن توں پہلے، اے نفس کتے نوں مار لئی اے۔ بولی نہ ہو جاوے۔ پورا کیتا اے بھراواں دا شریکا، تے دھیاں نوں کچہری چاڑھ کے۔ پورا کیتا ہی بھراواں دا شریکا، اج معاشرے دی بولی نا۔ پورا کیتا ہی بھراواں دا شریکا، تے دھیاں نوں کچہری چاڑھ کے۔ جداں گھتی اچ نتھ مجبوریاں، تے اٹھاں اتے بال چڑھ گئے۔ جداں گھتی اچ نتھ مجبوریاں، تے اٹھاں اتے بال چڑھ گئے۔